صلی اللہ علیہ یا رسول اللہ۔ سائڈوں والے ساتھی بیٹھ جائیں، سارے ایک لائن میں مصافحہ کریں، سارے ساتھی ایک لائن میں مصافحہ کریں، باقی ساتھی بیٹھوں والے بیٹھ جائیں۔ وسلم علیکہ یا حبیب اللہ، قسم خدا دی، قسم خدا دی، اس دن دی میں رج گئیاں، قسم خدا دی، اس دن دی میں رج گئیاں، جس دن دی مرشد دے نام لگ گئیاں، جس دن دی مرشد دے نام لگ گئیاں، جس دن دی مرشد دے نام لگ گئیاں، جس دن دی بھائی یہ جو دو سائیڈوں پر کھڑے ہیں، سرکار کا حکم ہے کہ وہ بیٹھ جائیں، لائن کو سیدھا چلنے دیں، ایک لائن بنا کر سرکار کے ساتھ مولانا صاحب کے ساتھ مصافحہ فرمائے، سب دو سائیڈوں والے دوست بیٹھ جائیں۔ جس دن دی مرشد دے نام لگ گئیاں، جس دن دی مرشد دے نام لگ گئیاں، جس دن مجال محمد جس دن دی مرشد دے نام لگ گئیاں، جس دن دی مرشد دے نام لگ گئیاں، سونا پیر نظر
کرے جس ویلے حملے ہون سیانے حملے ہون سیانے جس دن دی مرشد دے نامے لگ گئیاں جس دن دی مرشد دے نام لگ گئیاں جس دن دی مرشد دے نام لگ گئیاں مرشد دا مرشد دا تو ہو جا بندیا تینوں پیار کرنے کے سارے جس کتے گلے پٹا ہوئے انہوں وٹا ہوئی نہ مارے انہوں وٹا ہوئی نہ مارے اس دن دی مرشد دینا اگ گئیاں جس دن دی مرشد دینا اگ گئیاں جیڑا چڑھدا لیتا رہتا پکا رنگ سونے مرشد والا او چڑھ جاوے نہ